بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، میری حیاتی مسلسل ازمائشاں دی راہ ٹردی ہوئی عمر دے اس حصے تک اپڑی اے کہ میں اوکھا سوکھا ہر ویلا ویکھیا اے۔ سجناں متراں دے اوکھے سوکھے ویلے اوہناں دے نال کھلوتا، اپنے نظریے دی خاطر جیلاں کٹیاں، ماڑے دی آواز بن کے تگڑے نوں پرواہ کیتیوں بغیر للکاریا۔ اس راہ ٹریا بندہ اکثر واپس نہیں آؤندا۔ اج میں پچھاں مڑ کے دیکھدا ہاں تے آپ وی حیران رہ جاندا ہاں کہ میں اپنی عمر وچ کیہڑا کیہڑا دریا پار کر لیا۔ کول ہے سی تے صرف جذبے دا کچا گھڑا، نہ کوئی خوف، نہ ڈر تے نہ گھاٹے وادھے دی پرواہ۔ رب سچے نے آپے میریاں راہواں سوکھیاں کیتیاں تے آپے مشکلاں آسان کر دتیاں۔ سجن پیاریو، جے میں سارے سفر دا نچوڑ کڈھاں تے اوہنوں تناں اکھراں وچ لکھ دیواں تے ایہہ خلاصہ صوفی غلام محمد بنے گا۔ میرے والد مرحوم، جنہاں دی تربیت نے مینوں ظالم دے سامنے کھلونا سکھایا، جنہاں مینوں ایہہ دسیا کہ ماڑے دے حق لئی جے توں آواز نہیں چکے گا یا ظالم توں ڈر کے چپ رہ جائیں گا تے فیر توں ظالم دا بھائیوال اکھواویں گا۔ اوہناں دی اس گل، اسے سوچ نے مینوں اوہناں راہواں دا مسافر وی بنایا جنہاں اتے پیر دھرن لگیاں بڑے بڑے وڈے لوکاں دی روح کمب جاندی اے۔ میں نہیں ڈریا۔ اپنی زندگی دی پرواہ کیتے بنا ظالم نوں ظالم آکھیا، ماڑے دے موڈھے نال موڈھا لا کے کھلوتا تے انصاف دا بوہا نہ صرف کھڑکایا بلکہ برے نوں اوہدے گھر تک اپڑایا۔ ایہہ سب میرے ابا جی حکیم صوفی غلام بٹ ہوراں دی سکھیا سی، جنہاں مینوں ایہہ گل بچپن ہی سکھا دتی سی کہ پترا، بے شک توں میری کلی اولاد نرینہ ایں، پر یاد رکھیں، اس گل نوں کدی اپنی کمزوری نہیں بنانا۔ کدی ایہہ نہیں سوچنا کہ میرا کوئی بھرا نہیں جو میریاں باہواں بن کے راہواں وچ میرا ہتھ ونڈاوے گا۔ میں کلا ساں، کوئی بھرا میرے نال نہیں سی، پر ابا جی نے جو گل سمجھا دتی کہ جے تسی رب دے حکم دے نال رب دے بندیاں دی جنگ لڑو گے تے فیر تہانوں ایہہ خوف کدی وی نہیں رہے گا کہ تسی اس میدانوں ہار کے پرتو گے۔ تسی کلے نہیں ہووو گے، رب غیب وچوں تہاڈی مدد کرے گا۔ تہاڈیاں باہواں اوہ طاقت بنے گی جیہڑی نیکی تے سدھے راہ اتے ٹرن والے دی راہنمائی کردی اے۔ میں سمجھدا ہاں کہ میں زندگی دے ہر موڑ اتے ابا جی دی ایہہ گل پلے بنھ کے اگاں ٹریا۔ میرے پیر شاید کسے تھاویں ڈول جاندے، پر ابا جی نے مینوں کدی ڈولن نہیں دتا۔ میں اج وی جد کسے ماڑے تے مظلوم ول جھاتی ماردا ہاں تے میرا خون اونج ہی جوش وچ آؤندا اے جیویں 30-25 ورھے پہلاں جوانی وچ ابال اٹھدا سی۔ میں اودوں وی کھلو جاندا ساں تے اج وی ڈٹ جاندا ہاں۔ میرے اکھراں وچ، میرے دل وچ ایہہ طاقت ابا جی دے اصولاں دی اے۔ جے میں ہر میدانے ڈٹ جاندا ہاں تے حوصلہ ابا جی دا ہے، جنہاں کدے وی کسے ظالم نال ہتھ ہی نہیں سی ملایا۔ ماڑے دے نال کھلوتے، اوہدے نال ان پانی سانجھا کیتا، خوشیاں تے غمیاں ونڈیاں، اوسے طبقے نوں اپنا بانہہ بیلی بنایا جیہڑا تگڑیاں دا ٹھکرایا ہویا طبقہ سی۔ سجن پیاریو، اج ابا جی نوں رخصت ہوئے 30 ورھے ہو گئے نیں۔ میں آپ وی دادے تے نانے دی پوڑی چڑھ کے اوتھوں دنیا ویکھ رہیا ہاں، جتھے بڑے بڑے لوکاں دے جذبے جواب دے جاندے نیں۔ اج جد میں اپنی اولاد یا اولاد دی اولاد دا ویکھدا ہاں تے سوچدا ہاں کہ اوہ شخص کنا عظیم سی جنہے اپنے اکلوتے پتر نوں اجیہی راہ تے پایا جتھے لکھاں ظالم تے ہزاراں بدمعاش اوہدی جان they very بن کے کھلوتے ہوئے سن، جس راہے ایہہ امید ہی نہیں سی کہ خورے پرت کے آؤنا وی اے کہ نہیں۔ گل صرف اینی کہ رب دے اصولاں دے حکم دی پابندی ہو جائے۔ کل قیامت دے دن کدھرے میں اوہناں دے سامنے شرمندہ نہ ہوواں۔ جد سارے ظالم توں ڈر کے دڑ وڈھی بیٹھے سن تے صوفی غلام دا پتر اودوں لوکاں وچ بیٹھا ظلم دا تماشا ویکھ رہیا سی۔ ابا جی دنیا توں گئے تے سرخرو ہو کے گئے۔ اوہناں دے دامن اتے کوئی داغ نہیں سی۔ اوہناں دے بدترین مخالف وی ایہہ گل مندے سن کہ اوہناں نے ہمیشہ ماڑے دی حمایت کیتی تے تگڑے دے سامنے ڈٹ کے کھلوتے، ظلم، جبر تے آمریت دا ڈٹ کے مقابلہ کیتا۔ میں جیویں گل کیتی کہ اج میں جد اپنی اولاد ول ویکھدا ہاں تے سوچدا ہاں کہ اوہ شخص واقعی کڈا عظیم سی جنہے رب تے رب دے رسول دے حکم نوں سامنے رکھیا تے اس پتر نوں، جنہوں میرے جیہا انکھی وی پٹاری چ لکا کے رکھے، تتی ہوا نہ لگن دیوے، اوہنوں سماج دے اس جہاد دی راہ دا راہی بنایا جتھے زندگی دی کوئی ضمانت نہیں سی۔ سچی دساں تے میں بے شک ساری عمر ایہہ جہاد کیتا، پر بیلیو، میرے وچ صوفی غلام بٹ ہوراں جیہا حوصلہ نہیں۔ میں اپنی اولاد نوں اینی ہمت تے جذبے نال اجیہیاں راہواں دا مسافر بنان دی کدی جرأت نہیں رکھدا۔ فیر سوچدا ہاں کہ جے ہمت اکٹھی نہ کیتی تے فیر روزِ قیامت صوفی صاحب دا سامنا کیویں کراں گا؟ سجن پیاریو، حیاتی دے سفر وچ جد میں مشکل در مشکل اجیہیاں راہواں دا مسافر ساں، جتھے ازمائشاں توں وکھ کوئی نہیں لبھدا، تے میری ہم سفر میری اہلیہ ریحانہ مدثر سی۔ رب دی اس بندی نے میرے نال کدی وی کوئی گلہ نہیں کیتا، نہ کسے خواہش دا اظہار، نہ کسے آسائش دی تمنا۔ ساری عمر میریاں آزمائشاں وچ شامل رہی۔ تے جد حالات سنبھلے، میری اولاد میری بانہہ بیلی بن کے دکھ سکھ ونڈن لگ پئی۔ آزمائشاں رب دیاں نعمتاں بن کے حیاتی دی سکھیائی وچ بدلن لگ پئیاں تے رب دی اس بندی دے ساہ پورے ہو گئے۔ رب سچے نے اوہنوں اپنے کول بلا لیا۔ ابا جی مگروں زندگی دا سب توں وڈا صدمہ ایہو سی کہ میری شریک سفر مینوں بہت چھیتی چھڈ کے رخصت ہو گئی۔ سجن پیاریو، اج تہاڈے نال دل دیاں اوہ گلاں سانجھیاں کیتیاں نیں جیہڑیاں میری شخصیت دا اوہ حصہ نیں جیہڑی شاید بہت سارے لوکاں لئی کئی پردیاں چ لکی ہوئی اے، پر جیہڑے مینوں جاندے نیں، اوہنوں چنگی طرح علم اے کہ میں اندروں کنا خالی ہاں۔ ابا جی میرے مرشد وی سن، بھرا وی تے ہمراز وی۔ اوہناں مینوں کدی کلے ہون دا احساس ہی نہیں ہون دتا۔ انج ہی گھر وچ فاقہ سی، دسترخوان خالی سی یا فیر کنی وی مشکل آئی، میری شریک حیات نے کدی اپنی زبان اتے شکوہ یا شکایت نہیں آن دتا۔ اج میرے کول رب دی ہر نعمت اے تے سب توں وڈی گل اوہ نظریہ تے سوچ اے جیہدی بنیاد والد محترم صوفی صاحب ہوراں نے رکھی۔ میں ایہہ سمجھدا ہاں کہ زندگی دیاں ایہناں سبھے آزمائشاں تے کٹھنائیاں نے میرا رج کے امتحان لیا، پر میں کدی ہار نہیں منی۔ میرے پیر جس تھاویں جم گئے، اوتھوں ہلے نہیں۔ ایہدی اکو وجہ سی کہ میرے نال روحانی طور اتے موجود رہ کے صوفی غلام ہوراں مینوں کدے ڈولن نہیں دتا۔ سجن پیاریو، میری زندگی وچ جنیاں کمیاں تے کوتاہیاں نیں، اوہ سبھے میری اپنی ذات دیاں نیں۔ تے جس جس تھاویں میں سرخرو ہویا، اوہ صوفی صاحب دا روحانی ساتھ تے محبت دا نتیجہ اے۔ میں تہاڈے سب نوں ایہہ گزارش کراں گا کہ بیلیو، زندگی تے موت دی امانت اے۔ اس وی مر جانا اے جیہنے ظالم دا ساتھ دینا اے، تے اس وی ٹر جانا اے جیہنے ماڑے دی آواز بننا اے۔ فرق صرف اینا اے کہ اوہ قیامت دے روز سرخرو اکھواوے گا تے کوئی نہ تے اپنے سجناں بیلیاں نال نظر ملا پائے گا تے نہ ہی اپنے وڈ وڈیرے دا سامنا کر سکے گا۔ میں گج وج کے گل کرنا ہاں کہ میرے سجن پیارے وی میتھوں راضی تے اللہ خیر کیتی، قیامت دے روز صوفی صاحب دے سامنے وی شرمندہ ہو کے پیش نہیں ہوواں گا۔ اج ابا جی دی 30ویں تے اہلیہ دی 21ویں برسی دے موقع تے دوستاں، بئی خواہاں تے سجناں اگے گزارش اے کہ اوہناں نوں اپنیاں دعاواں یاد رکھن۔ رب سچا سانوں سبھناں نوں اپنے نیک بندیاں دے راہ تے ٹرن دی توفیق تے ہمت دیوے، آزمائشاں دا سامنا کرن دا حوصلہ دیوے اور ایہہ ہمت دیوے کہ اسی کسے تھاویں ظالم توں خوفزدہ نہ ہوئیے۔ اج لئی اینا ہی گلاں، فیر ملاں گے، اجازت دیو، رب راکھا۔